جیڑا بندہ نبی پاک دی شان قرآن پڑھ کے بیان کرے او دے بارے فیصلہ کر لینا چاہیے ہے۔ جیڑا بندہ نبی کریم علیہ السلام دی شان اللہ دے کلام چو بیان کرے او دے بارے سانو اے بیان کرنا چاہیے ہے کہ اے بندہ اے خطیب اے وائز اے مقرر اے جیڑا سب نالو بہتا پیار کرن والا اور نبی دا شان قرآن دے وچوں بیان کرن والا نبی دا مقام قرآن دے وچوں بیان کرن والا اوہ اسی ہاں ہو نہیں کر دے اسی ناچ گانے نہیں کر دے اسی واویلا نہیں کر دے امام الانبیاء علیہ السلام دی شان اسی اللہ دے قرآن دے وچوں بیان کرنے ماں اور اللہ کریم نے سانو بڑا مقام عطا فرمایا ہے۔ اللہ پاک نے سانو ترہ امتیاز دیتا ہے کہ اسی نبی دی شان اللہ دے قرآن چوں بیان کرنے اور ساڑھا ایمان تے عقیدہ ہے کہ قرآن بھی آلہ ہے صاحب قرآن بھی آلہ ہے قرآن بھی لا جواب ہے صاحب قرآن بھی لا جواب نے قرآن بھی بے مثال ہے اور صاحب قرآن بھی بے مثال ہے اور ساڑھا اعلانے وے ساڑھا بیانے وے ساڑھی للکارے وے ساڑھی یلغارے وے کہ جویں اسی اللہ دے مقابلے دے اندر اللہ دی ذات دے مقابلے دے اندر اللہ دی بات دے مقابلے دے اندر اللہ دیا صفات دے مقابلے دے اندر اللہ دے نامہ دے مقابلے دے اندر دودھا برداشت نہیں کر دے سانجی برداشت نہیں کر دے شریک برداشت نہیں کر دے اسر مصطفیٰ علیہ السلام دی شان دے مقابلے دے اندر آپ دے مقام دے مقابلے دے اندر آپ دی ذات دے بارے دے اندر آپ دی بات دے بارے دے اندر آپ دی سنت دے بارے دے اندر آپ دی حدیث دے بارے دے اندر اسی کسے نو مقابلے دے برداشت نہیں کر دے اسی منے رب دا قرآن منے محمد دا فرمان منے